جان بھرائیں ٹر جاؤ دروازے بند کر لاؤ علی دیاں دیاں دے قدم باہر آ گئے جے تیرا اے مزاج تیاری سنندا آ ایک جملہ میرے مزاج نا رگ والیا فضا رویت کر دیے ویڑے کھلوتیاں غازی پردے پیا کراندا سی ساریاں پیاں روندیاں سے اچانک میں ڈٹھے اکبر دے بابے دی پگ ڈھل کے گل چا گئی ہے پتہ نہیں حسین نو کے خیال ہے شبیر اپنی پگ لہائیے آسمان ال اشارہ کر کے حسین ادن الحجاب فضا دیے میں پیرا کے ہاتھ رکھیا کہ یا ابن رسول اللہ پردے غازی کرائیں تسی آسمان تے اشارے کیوں کر دے ہو رو رو کے پیا دل فضا نانا دس دن کئی فرشتے جڑے ہر ویلے مدینے دیاں گلیاں دی زیارت کر دینا اونا فرشتیاں پیانا اکھاں بند کرو میری زینب باہر آواز آندا علی دیاں دیاں جڑا نکل دے چابیاں سوراں نو دے سر تے ہاتھ رکھدا ہے پہلا پہلا سر تے ہاتھ ہے کون ہے جی نوکر عباس ٹھلا صاحب ہر کیا دی اللہ دے حوالے چاچا فضل دی زندگی ہوئی کے فرق پوندا غریباں دا نام لکھ دیندے ہو فرمایا نوکراں کنیز ماں دا پتراں لکھواں میں نالے تہاڈا بابا لکھن والا میں نوکر آئی میری مجال کوئی نہیں میری غلطی کوئی نہیں چابیاں رکھیاں گزر گئے پھر سر تے ہاتھ ہے کون ہے تہاڈا بھرا سجاد جھولی چا کیا دیوے اجڑی دی دعائی اک باقر دا لکھ ہوئے اللہ دے حوالے جتنے کڑیل جوان ماتمیوں تہاڈے ونڈے دا وے تیسرا سر تے ہاتھ ہے رگ والے جواب نہیں آیا ٹھڈا صاحب ہر کیا دی کون ہے میرے سر تے ہاتھ رکھن والا بھاویں مٹیاں تے بیٹھیاں میں وی شہزادیاں وقت بدل گیا ہے میں مٹیاں تے بیٹھیاں غریب سمجھ کے نہیں بولدا کولوں فضا بول کیا دی میں دسنیاں جڑا نہیں بولدا حصے دا بھرا اکبر ہی اکبر دا نام آئے چادر مٹی تے مار کیا دی بول نہ بول ایتھے پیراں دا نشان لا اکبر پیر چاہے بہن مورا کیا دی جتن والے ہوئے بہن دا جنازہ ایتھے پیا آواز آندا تے ٹر وجنا اے چابیاں رکھ دیا آئیاں گزر دیا آئیاں شبیرا دن ویکھے آئے ساریاں آ گئیاں 39 گھراں دا دروازہ بند ہے ایک دروازہ ہے اسگر دی ماں 18 دنوں دا پتر ہتھاں تے 3.5 سال دی دھی دا ہتھ پکڑے ہویا کدی دروازہ بند کر دی ہے کدی کھول دی ہے شبیرا دن میں پہلے ہی پتا ہی تیرے پیکے بھی بادشاہ تیرے ساورے بھی بادشاہ توں شہزادے گھراں دی دھی ہے تو میرے ویڑے آئی ہے تیرے سفر کرنے پے گئے میرے دینی جبر کوئی نہیں رباب جے نہیں طبیعت مندی تو ٹک پو پتر من دے پتر دے باجو میری نہیں نبدی ہاتھ بن کیا دینا وے پتر بطولا میں کوئی چنگیاں زہرا دیاں دھیاں تو میری مجبوری ہے ساریاں گزر گئی ہیں میں کیویں گزرا مٹیاں تے سورا بیٹھی ہے یا دھی اٹھا یا نمدار بنا میں ان پالے اے جویں سکیاں ماواں پال دیاں نے میرے سورا دا حیا ہے کوئی میری مدد کرو فرمایا ایک منٹ کھلو میں دھی دے سامنے بانا میں دھی نال گلاں کرنا دھی میرے طرف متوجہ ہو گئی تو گزر گئی شبیر دھی دے سامنے آ بیٹھی سورا جی بابا میرا پتر میں ٹر چلے ہوں صابر بابا دی بیٹی بن کے وقت گزار نہیں فرمایا بابا دنیا تین دسے گی میں ان وین کرنے نے دنیا نے پتہ لگنا اس گھر کوئی بادشاہ وسنا رہ گیا پر میں میرا پتر میں ٹر چلیا میرے نال کوئی گل کر راج میں سوچ دا ویسا میری دھی ہے میرے نال گلاں کیتیاں پر میں بابا کرن والی میریاں مک گئیاں تسی ٹر ونجنا ہے میں کوئی نہیں زندہ رہنا میں مر ونجنا ہے بابا مر گئی مہربانی کرے چار رشتے دار میری قبر تے نہ ہو جویں دھیاں پیواں نال حجدیاں گلاں کردیاں کون کون نہ آوی فرمایا پہلا او نہ آوے جس مسافرن چ میرا نام نہیں ہرا گوالے آج تھے عباس کھلوتے آم دیواری ٹکر مار کیا دینے بادشاہ تانے دیوائے نہیں تیرا بھی نوکرا تیریاں دھیاں دا بھی نوکرا
واجب دی نیت ہر بندہ میرے نال رکھے تو جا کون لایا وی فرمایا حصے دا بھرا اکبر وی نال ایں بعد شبیر اشارہ کیتے رباب لنگ جا جلدی دے نال پتر نوں جا کے پھلنگ دی اے روندی اکھی جو تھوڑا دسدا ہے سید پوچھے تری جا کون لایا وی صغرا ویکھے تے رباب دے پیراں تے نگاہ پے گئی ہے توندی ماں دے پیر نپ کے دی تری جی اے وی لایا وے چوتھا کون لایا وی بابے ال ویکھ کے دی نہ پوچھو سیدا دے نہیں میرا پتر میں پیو کے حکم پہ دینا دس چوتھا کون آیا وی حکم دا نام آئے من قرآن دی قسم صغرا اٹھ کے ویڑے پیچھے کر پئیے پیچھے پیچھے شبیر پہ پوچھ لے چوتھا کون آیا وی میں منبر دی قسم پنجویں قدم تے روکیا دیے بابا ناراض نہ ہوئے چوتھے تسی وی نہ آؤ سیدا دا کوئی ولی نہ ولی میں کوئی نہیں ولنا میری لاش تے گھوڑے بہت دس سامان اشوکر صاحب پہنچ گئے ممبر پہ اور ان کے بعد